پورن بھگت دا گھر، جتھے کدی پورن بھگت نال اس گھر چ بڑا ظلم ہویا، ٹھیک اے نا، ایہہ اج وی موجود اے۔ اس قلعہ دے وچ راجہ پورن دے دامن نوں داغدار کرن دی کوشش کیتی گئی۔ پورن دی سوتیلی ماں لونا نے پورن دے عشق وچ گرفتار ہو کے، اوہ ایہہ اج وی موجود اے، لیکن ایہہ کوڑا کرکٹ ایہدے وچ سٹیا جا رہیا۔ تے ایہہ قلعے نوں کہیا جاندا کہ اس دور دے وچ 10,000 مزدوراں نے 2 سال دے وچ تعمیر کیتا سی تے ایہدی تعمیر وچ، دوستو ویکھو تسی، ایہہ اوہ قلعہ اے جیہدے وچ ہندو راجیاں توں لے کے تے انگریز تے مغل سارے رہ چکے نیں۔ چیزاں اوتھے ہی نیں، لیکن ایہناں چ جیہڑے اپنی بادشاہت قائم کیتی سی، اوہ لوک ہے نہیں۔ اج ایتھے ایہہ وچ لگدا کوئی تندور گڈیا، جیہڑا کہ ہن اک بھوت بنگلہ بن چکیا ہے۔ یہ بھی کافی قدیمی عمارت ہے۔ میں پرانی تصویریں دیکھ رہا تھا، یہاں مجھے ایک مندر بھی نظر آ رہا تھا یہاں کر کے، ٹھیک ہے نا۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ۔ اچھا، میں اس وقت پہنچ چکا ہوں جو سیالکوٹ کا قلعہ ہے اس کے اوپر، ٹھیک ہے نا۔ یہاں پر جو ہے نا آج چھٹی کا دن اور کافی رش ہے، بچے آئے ہوئے ہیں کھیلنے کے لیے۔ یہ وہی قلعہ ہے جو راجہ سل نے تعمیر کروایا تھا، جس کا بیٹا پورن تھا، پورن بھگت۔ تو یہ قلعہ آج کس حال میں ہے، یہ آپ کو ساری اس ویڈیو میں دکھاتے ہیں۔ اچھا دوستو، یہ سیالکوٹ شہر کے اندر قلعہ ہے اور ہم اس کے قلعہ کے اوپر جا رہے ہیں۔ قلعہ کے اوپر جانے کے لیے آپ کو ایک راؤنڈ، یعنی ایک گول چکر لگانا پڑتا ہے اور اس کے ساتھ ساتھ پھر آپ قلعہ کے اوپر پہنچ جاتے ہیں۔ یہ آپ دیکھیں میرے لیفٹ سائیڈ پہ، یعنی کھبے پاسے قلعے دی دیوار ہیگی اے۔ یہ اس کے پیچھے جو آپ کو وہ اوپر دیوار نظر آ رہی ہے، وہ ہزاروں سال پرانی ہے۔ یہ وہی روڈ ہے، آج سڑک بن چکی ہے جو کہ آپ سکرین پہ دیکھ رہے ہیں، لیکن جب اس وقت قلعہ بنایا گیا تھا، اس وقت یہ روڈ ایسا ہی تھا گولائی میں، لیکن اس کے اوپر کچا رستہ جایا کرتا تھا۔ اچھا، تاریخ دسدی اے کہ اج توں 2000 سال پہلے اس قلعہ دے وچ راجہ پورن دے دامن نوں داغدار کرن دی کوشش کیتی گئی۔ پورن دی سوتیلی ماں لونا نے پورن دے عشق وچ گرفتار ہو کے اوہدے تے الزام لا دتا، لیکن اوہنوں کامیابی حاصل نہ ہوئی اور پورن اپنی مترئی ماں دے جھانسیاں وچ نہ آیا۔ تے فیر اوہنے پورن تے جھوٹا الزام لا کے تے اپنے ہسبینڈ، یعنی پورن دے والد راجہ سالبان نوں دسیا اور بھڑکایا کہ تیرے ایس منڈے نے میری عزت تے حملہ کیتا اے۔ تے پورن جیسے معصوم شہزادے دے ہتھ کٹن دا اس ظالم بادشاہ نے حکم سنا دتا۔ اس مقدمے دا فیصلہ ہون تک پورن جیہڑے قید خانے وچ رہیا، اوہ اج وی اس جگہ تے موجود اے جتھے اج کل جناح ہال اے۔ ایہہ قید خانہ جیہڑا نا، ایہہ سرنگاں اس قلعے دے وچ بنیاں سن۔ راجہ سالبان دے دوجے بیٹے جیہڑے سن، راجہ رسالو، اوہ وی ایتھے اک عرصہ تک اوہناں نے سیالکوٹ تے حکومت کیتی اور اج وی سیالکوٹ دے وچ راجہ رسالو دے ناں تے اک گلی مشہور ہیگی اے۔ اچھا، جموں دا مشہور راجہ سوم دت کافی عرصہ اس قلعے تے قابض رہیا۔ ایہہ جیہڑا تسی دیکھ رہے ہو قلعہ، ایہہ بہت ہی قدیمی قلعہ ہیگا اے، جیہدے بارے چ کہ ایہنوں راجہ سل نے تعمیر کروایا سی اور اس توں بعد فیر ہندو گجر بادشاہ راجہ سالبان عرف سلوان نے ایہنوں دوبارہ تعمیر کیتا تے ایہدا ناں سل قلعہ توں ہٹا کے سیالکوٹ رکھ دتا گیا۔ تے ایہہ قلعے نوں کہیا جاندا کہ اس دور دے وچ 10,000 مزدوراں نے 2 سال دے وچ تعمیر کیتا سی تے ایہدی تعمیر وچ لکڑی، پھٹے، کنکریٹ، اٹاں جیہڑیاں نیں اوہ استعمال کیتیاں گئیاں اور اکثر سامان جیہڑا اوہ موجودہ بھارتی شہر پٹھان کوٹ توں منگوایا گیا سی۔ ٹھیک ہو گیا جناب۔ ایہہ تے اج وی تہانوں اوہ اوریجنل باقیات دکھائیاں جا رہیاں نیں میڈیا ٹاپ the screen دے اتے۔ نال تسی ویڈیو دیکھو، نال جنہاں نے ہلے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ چینل نوں سبسکرائب کرا لین۔ اچھا، ایہہ اتے جناب، اج بہت سارے دربار وی بنے نیں۔ کہیا جاندا جدوں ایہہ سب توں پہلے قلعہ تعمیر کرایا سی تے ایتھے بڑے مندر بنائے گئے سن، اوہ فیر وقت دے نال نال آہستہ آہستہ ختم ہوندے گئے۔ جس طرح کہ ایہہ ہن دیکھو نا، جیہڑے ایہدے فصیل سی، اوہدے جیہڑے چاروں طرف دمچیاں بنیاں سن، اوہ وی ہن ختم ہو چکیاں نیں۔ بلکہ ایہہ دیکھو اوریجنل اوہی چھوٹی سیالکوٹی اٹ ایہنوں کہیا جاندا اے، اوہ ایہہ اج وی موجود اے، لیکن ایہہ کوڑا کرکٹ ایہدے وچ سٹیا جا رہیا۔ ایہہ کہیا جاندا اے کہ راجہ سل نے ایہہ اک متبرک اور مقدس ٹیلے دے اتے ایہہ جیہڑا نا اپنے دفاع واسطے قلعہ بنایا سی، لیکن ایتھے بڑے مندر وی بنائے گئے سن، جس طرح کہ میں پہلاں دس چکیا، لیکن ہن ایتھے اک وی مندر موجود نہیں ہیگا۔ دوستو ویکھو تسی، ایہہ اوہ قلعہ اے جیہدے وچ ہندو راجیاں توں لے کے تے انگریز تے مغل سارے رہ چکے نیں۔ چیزاں اوتھے ہی نیں، لیکن ایہناں چ جیہڑے اپنی بادشاہت قائم کیتی سی، اوہ لوک ہے نہیں۔ اج ایتھے دربار بنے نیں، ایتھے آ کے مسلمان جیہڑے اوہ چڑھاوے چاڑھدے نیں، اپنی منتاں جیہڑیاں نیں اوہ منگدے نیں، جو جو کسے دا عقیدہ ہیگا۔ تے ایہہ جناب سرخ رنگ the colour کیتا اے تے ایہہ ایہدا صحن اے۔ ایہدے وچ ایہہ مچ اے، ایہنوں مچ کہیا جاندا اے۔ اک وچ وڈا جیہا لکڑ رکھ کے تے اوہنوں دھکھن لئی رکھ دتا جاندا اے۔ ایہہ اک اتے جناب گورنمنٹ گریجویٹ کالج سیالکوٹ اے، اتے تن چار کالج وی ہیگے نیں ایس ٹائم۔ تے ایہہ تہانوں سیالکوٹ شہر دا مناظر، ٹرنک بازار the area, لہائی بازار the area تے گرین وڈ سٹریٹ the area, ایہہ اوہ سامنے نیں بالکل، یعنی کہ ایہہ لہندا پاسا اے، ویسٹ والی سائیڈ تہانوں قلعے توں دکھائی جا رہی اے۔ تے ایہہ اوہ روڈ جیہڑا چڑھ کے تے اسیں اتے آئے آں گولائی دے وچ، تہانوں پہلے دکھا چکے آں۔ ایہہ جیہڑی فصیل تے اسیں کھڑے آں، ایہہ ہن سب توں قدیمی فصیل، ایہہ اوریجنل حالت چ اج وی موجود ہیگی اے۔ ایہہ دیکھو تسیں، محمود غزنوی دے دور وچ وی آنند پال نے سیالکوٹ نوں دارالحکومت بنایا سی تے شہاب الدین غوری تخت نشین ہویا سی اودوں، تے اوہنوں گکھڑ قوم دے سربراہ خسرو ملک نے کافی پریشان کیتا۔ ایہہ دیکھو نا، ایہہ وچ کجھ ایہدے اوریجنل چیزاں وی موجود نیں تے کجھ اس توں بعد وی شاید تعمیرات ہوئیاں نیں، یعنی کہ جیہڑیاں ہزاراں سال پہلیاں سن، اوہ تے وچ ایتھے ہن گھٹ رہ گئیاں نیں، لیکن آف کورس ایہہ وی جیہڑیاں نیں، ایہہ وی دیکھو تسیں، ایہدی اٹاں توں ہی پتہ لگدا کہ ایہہ وی صدیاں پرانی جیہڑی اے نا، ایہہ دیواراں نیں جیہڑیاں اج وی اس قلعے دے اتے موجود نیں۔ پورن بھگت دا گھر، جتھے کدی پورن بھگت نال اس گھر چ بڑا ظلم ہویا، ٹھیک ہے نا، ایہہ اج وی موجود ہیگا۔ کہا جاتا ہے کہ 1764 میں جب سکھوں نے سیالکوٹ پر حملہ کیا تو اس وقت یہاں کا حاکم جیون خان تھا اور سردار جیون اور رنجیت سنگھ کے درمیان خوب لڑائی ہوئی۔ ایک مہینہ 10 دن تک محاصرہ اور گولہ باری کے بعد قلعہ رنجیت سنگھ کے پرچم کے تلے آ گیا، یعنی کہ اس قلعے پر رنجیت سنگھ نے قبضہ کر لیا۔ 1839 میں یہ قلعہ رنجیت سنگھ کے دو لڑکوں کشمیرا سنگھ اور پشورا سنگھ دے قبضے وچ سی تے اوہناں نے ایہدی کافی مرمت کروائی۔ تے اس توں بعد فیر 1849 وچ انگریزاں نے جدوں سیالکوٹ تے قبضہ کیتا تے قلعہ فیر انگریزاں دے قبضے وچ چلا گیا۔ ایہہ ایہدا پتہ نہیں کچن ہیگا یا کی اے۔ ایہہ اوریجنل، سامنی دیوار نویں اے، لیکن ایہہ ایہدیاں کجھ چیزاں ایسیاں نیں کوئی بہت پرانیاں نیں تے ایہہ وچ لگدا کوئی تندور گڈیا، جیہڑا کہ ہن اک بھوت بنگلہ بن چکیا اے۔ عجیب و غریب اس چھوٹے چھوٹے کمریاں دی حالت اے ایس ویلے۔ ٹھیک اے نا جی۔ ایہہ اوہ کمرہ جیہدے تہانوں اندروں میں ہن مناظر دکھائے نیں۔ باہر جا کے اوہدے اک ہور کمرہ مینوں نظر آیا سامنے، تے میں اوہدے وچ وی جا کے تہانوں دکھا لینا واں۔ سوری، میں ہندی اور اردو اور پنجابی مکس کر کے ویڈیو بنا رہیا تاکہ سب نوں سمجھ آ سکے۔ اچھا، کہا جاتا ہے کہ 1849 میں انگریزوں نے سیالکوٹ اور اس قلعے پر جب قبضہ کر لیا تو اس دوران قلعے کو سب سے زیادہ نقصان انقلاب 1857، یعنی کہ جو جنگ آزادی تھی، اس میں پہنچا۔ تمام انگریز اس قلعہ میں جمع ہو گئے، جن کی تعداد تقریباً 1000 تھی۔ 1857 کی جنگ آزادی کے ہیرو خان حرمت خان نے قلعہ پر حملہ کر دیا۔ بعد ازاں انگریزوں نے دھوکے سے اسے گرفتار کر کے اسی قلعہ میں سزا سنائی تھی۔ تاریخ میں پہلی مرتبہ انگریزی جو حکومت تھی، اس میں اس قلعے کی دفاعی حیثیت کو ختم کر کے امور عامہ کے لیے استعمال کیا جانے لگا۔ یعنی کہ انگریزی عہد میں، یعنی کہ انگریزوں کے دور میں یہاں تھانہ سٹی، دفتر میونسپلٹی، جو میونسپل کمیٹی دفتر اور ڈسٹرکٹ بورڈنگ ہاؤس اور لائبریری کی بنیاد رکھی گئی۔ یہاں قابل ذکر بات یہ ہے کہ یہاں آج بھی تھانہ کوتوالی جو ہے نا وہ موجود ہے، یعنی کہ ایک پولیس اسٹیشن یہاں پہ ہے جس کو تھانہ کوتوالی کہا جاتا ہے۔ یہ جناب آپ کو وہی پرانے کمرے، اب پتہ نہیں کس مقصد کے لیے تھے، یہ آج بھی ہیں۔ یہ ان کے پیچھے کیا ہے؟ اچھا جی، وہ اوریجنل حالت میں موجود ہیں۔ یہاں بڑے بڑے ہال بنے ہوئے ہیں، چھتیں ان کی چینج کی گئی ہیں، لیکن دیواریں وہی پرانی ہیں، موٹی اور چھوٹی اینٹ سے۔ کہا جاتا ہے چھوٹی اینٹ کو جو ہے نا وہ یہاں پہ سیالکوٹ اینٹ کہا جاتا ہے۔ یہ جناب یہاں پر ایک اور گورنمنٹ گریجویٹ کالج سیالکوٹ کا آپ کو مناظر دکھائے جا رہے ہیں۔ اور یہ جو سیدھا روڈ ہے، یہ نیچے چلا جاتا ہے، قلعہ سے نیچے آگے سیڑھیاں ہیں اور شہر کی طرف۔ یہ مشرقی ایریا ہے۔ اور یہاں مجھے ایک پرانی دیوار نظر آئی ہے قلعہ کے اوپر۔ یہ بالکل چھوٹی چھوٹی اینٹ جو ہے نا، اس سے بنائی گئی ہے، لیکن ایہہ وی ہن اج کل خستہ حالی دا شکار ہے، ٹوٹ پھوٹ دا شکار ہیگی اے۔ کچھ نویں تعمیرات جاری ہیں۔ اچھا، یہ مشرقی ایریا ہے، بازار کھٹیکاں، رنگ پورہ اور تالاب شیخ مولا، وہ ایریا۔ اچھا، یہ ایک عمارت مجھے نظر آئی ہے، یہ بھی کافی قدیمی عمارت ہے۔ میں پرانی تصویریں دیکھ رہا تھا، یہاں مجھے ایک مندر بھی نظر آ رہا تھا یہاں کر کے، ٹھیک ہے نا۔ اب وہ پتہ نہیں مندر تو نہیں ہے، لیکن کس جگہ پہ تھا تو، لیکن یہی وہ ایریا ہے جہاں پر پرانی تصویروں میں ایک مندر نظر آ رہا تھا۔ سیالکوٹ شہر کا خوبصورت ویو آپ کو ابھی جو ہے نا اسکرین پہ دکھایا جا رہا ہے۔ اچھا دوستو، ابھی یہ دیکھ رہے ہیں، یہاں پر بچے کرکٹ کھیل رہے ہیں اور یہی وہ سامنے بالکل ٹاؤن ہال کی عمارت ہے۔ یہاں پر یہ جھنڈا لگا ہوا ہے، یہ مین بلڈنگ ہے جو میونسپل کمیٹی ہے، یعنی کہ ٹاؤن ہال ہے، اور باہر یہ نمائشی طور پہ ایک ٹینک کھڑا ہے، کیونکہ 1965 کی جب جنگ ہوئی تھی تو یہاں بھی بہت گولہ باری کی گئی تھی۔ پاکستان اور انڈیا کی جب جنگ ہوئی تھی تو اس جنگ کے جو ہے نا میموریل کے طور پہ یہاں پر یہ ٹینک بھی رکھا گیا ہے، ٹھیک ہے جی، جس کے اوپر بچے چڑھ کر کھیل رہے ہیں۔ تو یہ جو ابھی قلعہ ہے نا، اس کے اوپر جو میونسپل کمیٹی کے تحصیل کا آفس ہے، ڈسٹرکٹ آفس ہے، اس کے ساتھ ساتھ لائبریری ہے، اس کے ساتھ ساتھ یہاں پر بزرگوں کے دربار ہیں، جن کو درگاہ کہا جاتا ہے۔ یہ پرانی اینٹیں جو ہے نا، یہ اس چیز کا ثبوت ہے کہ آج بھی یہاں پر وہ باقیات موجود ہیں اوریجنل حالت میں، جو کہ یہاں پر بنائی گئی تھی عرصہ پہلے۔ وقت گزر گیا دوستو، اور یہ چیزیں آج بھی وہیں پہ موجود ہیں۔ اس کے ساتھ ساتھ یہاں پر میں نے پہلے بھی بتایا کہ تھانہ کوتوالی ہے، کچھ کالجز ہیں اور اس کے ساتھ ساتھ کچھ ہوٹلز ہیں، میرج ہال ٹائپ، وہ بھی چیزیں یہاں پہ اس قلعہ کے اوپر موجود ہیں۔ دوستو، سیالکوٹ کی میں آلریڈی بہت ساری ویڈیوز جو ہے نا وہ ڈال چکا ہوں۔ آپ میڈیا ٹاپ سیالکوٹ یوٹیوب پہ لکھیے گا تو وہ ساری ویڈیو سامنے آ جائیں گی۔ یہ وہ پرانی فصیل قلعہ کی، کیونکہ ابھی میں نیچے آ گیا ہوں ایک سائیڈ پہ، تو یہ دیوار جو اوریجنل دیوار ہے اس دور کی بنائی ہوئی۔ یہ تھی آج کی چھوٹی سی ویڈیو۔ اورنگزیب کو اجازت دیجیے، اپنا خیال رکھیے گا، اللہ حافظ۔